کہ نوجوان بیٹھے سنتے جے مگر یہ بیٹا گل پلے بنو نصیحت ایک بابے دی من لو کہ یہ جڑی نا ہوا یہ گزر جان دیو بچ جاؤ انشاءاللہ پھر تسی وہ مرتبہ پا جانا جڑے بڈھے نمازیاں تے روزے داراں نہیں ملتا جواناں دی عبادت در جوانی توبہ کردن شیوائے پیغمبر جوانی تھر جاؤ گے نا بڑیاں گلاں پیغمبراں دے نال رلو گے وقت پیری گرگزال میشوت پرہیزگار جدوں دند نہیں منہ چ رہندے پھر بگیار بھی بڑا پرہیزگار بن جاتا آندا میں نہیں کہ پیٹ نوں کچھ آندا تے کی آکھنا تو ہن کھان چکا ہی نہیں دے تو جدوں بس کوئی نہیں رہنا ادوں دی توبہ کوئی نہیں ہن بیٹا توبہ کرو دلے ہن تسی آئے جے نمازاں چگڑیاں صفاں چ آ کے کھڑا کرو اذان کن چ پے چھڈ دیو کھیل تماشے کچھ نہیں انہاں دے اندر ذالک ما کنت منہ تھئی تے اللہ آندا ہے جس گل تو بھجا پھردا تے بچدا پھردا بھی موت نہ آیا جانی انہیں ایک دن آج پہنچنا تینوں کچھ دی تیاری کر لا سامان پلے بن انشاءاللہ خیر ہو جاؤ اس تو ایک تے دا آخری جمعہ ہونا مینوں تانوں متوجہ کردہ گارنٹی کوئی نہیں بھی دوبارہ ملے اج دے دن پورے طریقے نہ سچی توبہ اور استغفار کریے رب اگے اللہ دے نہیں بخشے گئے ہن تک تے رحم فرما مغفرت کر دے جو میرے بھن بھرا سارا عالم اسلام ہے ساڈے قصور نظر انداز کر دے کم نہیں چنگے